لیکن جواب دے اندر اگوں بھرا دا کردار کی ہوندا ہے ایتھے ذرا کو منہ پا کے ویکھیے ہاں کی ہوندا ہے اسی اگوں کڈا کرارا جواب دینے ہاں ساڈیاں بیگمات اگوں کڈا کرارا جواب دیندیاں نے اینوں اور کوئی نہیں لبا یہ تواڈے کول ہی پگ پرت کے آندا ہے یہ اندروں بیگم صاحبہ بولدی ہے تے بھرا کی آندا ہے جا جا میرے کول کوئی شے نہیں جا کدھروں اور جا کے سوال کر میں بیسیوں ایسے بھرا ویکھے نے جہے بھراواں دے سامنے کر لے منتاں کر دے لیکن بھرا دے دل وچ رحم ہی نہیں آندا تے اوہی بھرا ایتھے باہر گلی چ منگن والا آ جائے انہوں کوئی 100 دے رہا ہے کوئی 50 دے رہا ہے کوئی 500 دے رہا ہے دوجے محلے دے اندر کسے غریب دے گھر آٹے دیاں بوریاں پا رہا ہے چاول دے رہا ہے غلہ دے رہا ہے تے اپنا سکا بھرا سکی بہن بھوکا مردا پیا انہوں 1 روپیہ دین واسطے تیار نہیں اور جننے بیٹھے ہو خدا نو جام دینے دے دسو اے حالات سارے ہے میرے نہیں لیکن قرآن پڑھو قرآن کی اندر اللہ اللہ حضرت یوسف علیہ السلام کے سامنے براہمان نے ان ترلا مارے ترلا کیویں مارے تقریر دیکھو کیسی کی تھی اللہ اللہ انگن فلما دخلوا علیہ داخل ہوئے نا یوسف علیہ السلام کے سامنے دیکھی کہتے ہیں یا ایوہ العزیز مسنا و اہل نصر اے عزیز مصر ہانا انہوں نہیں پتا کہ ساڈا بھرا ہے لیکن ترلا میں کو مار دینے اے عزیز مصر سانو تے ساڈے گھر والیاں نو بڑی تکلیف آئی ہے سانو تے ساڈے گھر والیاں نو بڑی مصیبت آئی ہے سانو تے ساڈے گھر والیاں نو بڑی پریشانی آئی ہے گھر وچ کھان واسطے کوئی شے موجود نہیں غلہ خریدن واسطے ساڈے کول پیسے موجود نہیں غلہ لین واسطے ساڈے کول سونا چاندی موجود نہیں ساڈے کول کوئی درہم تے دینار موجود نہیں اسی اج جو کچھ کرتا کوئی ٹوٹا پھوٹا سامان ہے سی نا کٹھا کر کے اے عزیز مصر تواڈے کول آ گئے ہاں ہن اسی تواڈے اگے ایک ترلا مارن لگے ہاں اے کی فاوفِ لنا الکیل وتصدق علینا ساڈے کول غلہ لین واسطے پیسے کوئی نہیں ساڈے کول غلہ لین واسطے رقم کوئی نہیں سانو غلہ پورا دے دیو تے جیڑا کوئی مال اسی لے کے آئے ہاں اور تسی وصول کر لو تے باقی ساڈے تے صدقہ کر دیو سانو اللہ واسطے دے دیو اسی پیسے دین جو کوئی نہیں وتصدق علینا ساڈے تے صدقہ کر دیو ساڈے تے خیرات کر دیو او مارے بھرا رکھن والیو ماڑیاں بہناں رکھن والیو سارے جگ دے خیراتاں دے صدقے کرن والیو رب ذوالجلال دی قسم تسی سارے جہان نو صدقے دیو سارے جہان نو خیراتاں دیو اگر تیرا سکا بھرا بھوکا مردا پیا تیری سکی بہن پریشان بیٹھی ہے تو سارے جگ کے صدقے کر جب تک تو حق والیاں دا حق نہیں دینا رب نے تیرا صدقہ بھی قبول نہیں کرنا حق والیاں دا حق پہلا دے اور حق والیاں دا حق کی ہے بلا رب نے کیا کیا قرآن وچ وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ اللہ حق بیان کردا جے دھیان نال سماعت فرما لیا جے اللہ فرماندے نے اللہ کلے دی عبادت کرو رب نال کسے نو شریک نہ ٹھہراؤ والدین نال احسان کرو اگے کی آکھے وَبِذِل قُرْبَى وَبِذِل قُرْبَى وَالْيَتَامَى
والمساکین، رب نے مسکینہ دا ذکر بعد وچ کیتا ہے، رب نے یتیمہ دا ذکر بعد وچ کیتا ہے، مسکینہ دا ذکر بعد وچ کیتا ہے، پہلا کنہ دا ذکر کیتا ہے وَبِذِل قُرْبَىٰ، اور جڑے قریبی رشتہ دار نے انہاں نال بھی احسان کرو۔ رب نے والدین تو بعد اگر حق بیان کیتا ہے تے قرابت والیاں دا بیان کیتا ہے، قریبی رشتہ داراں دا بیان کیتا ہے، اور قریبی رشتہ دار کون نے؟ سکا بھرا قریبی رشتہ دار ہے، سکی بہن قریبی رشتہ دار ہے، بھرا دی اولاد قریبی رشتہ دار ہے، بہن دی اولاد قریبی رشتہ دار ہے۔ رب کہتا ہے وَبِذِل قُرْبَىٰ، اور کھجراں والے زکات کھلن والے ہو، او فیصلہ باد زکات کرن والے ہو، لاہور زکات دین والے ہو، کشمیر بھیجن والے ہو، تے پشاور زکاتاں دین والے ہو، تے جناب دوجے ملکاں وچ زکاتاں بھیجن والے ہو، ایتھوں دے سارے غریب مک گئے نے، ایتھوں دے سارے ماڑے مک گئے نے، ایتھوں دے سارے فقیر ختم ہو گئے نے، ایتھے تیرے سارے رشتہ دار رج کے کھا رہے نے، اور جڑے تیرے قریبی رشتہ دار نے انہاں دا تو خیال نہیں کرتا، ان کو ثقافتاں کرتا پھرنا۔ رب نے کل قیامت نو پوچھنا ہے جنہاں دا حق میں تیرے تے لگایا سی انہاں دا حق ادا کیوں نہیں کیتا، انہاں دا حق کیوں نہیں ادا کیتا۔ ابے بنا حضرت یوسف علیہ السلام نے پڑھا کیا نے وَتَصَدَّقَ عَلَيْنَا، ابا اے عزیز مصر ساڈے تے صدقہ کرو، ساڈے تے خیرات کرو، تے نال ہی کی آندے نے نبیاں دی اولاد سی نا تے مسئلہ تے جانتے ہی سن، ان اللہ یجزی المتصدقین، اللہ صدقہ کرنے والے نو بڑی جزا دیندا ہے۔ عزیز مصر ساڈے تے صدقہ کر اللہ تینوں بڑا بدلہ دے گا، ساڈے تے صدقہ کر اللہ تینوں بڑا اجر دے گا۔ کتنا کو اجر دیندا ہے؟ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے صدقہ جہنم دی اگ نو بجھان دا ذریعہ بن جاندا ہے، جہنم دی اگ نو بجھان دا صدقہ کی بولے بن جاندا ہے، ذریعہ بن جاندا ہے۔ اور میرے پیغمبر علیہ السلام فرماندے نے فرمایا جڑا صدقہ کردا ہے رب دے مال وچ کمی آن دیندا نہیں، دے کمی آن دیندا، اللہ صدقہ کرن نال مال وچ فرق نہیں دے آن دیندا، تو جنہ صدقہ کردا جانا ہے رب تیرے مال وچ برکت بندا جاندا ہے۔ اس واسطے صدقہ زیادہ کریا کرو۔ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن عید کی نماز پڑھائی تے عید دا خطبہ میرے پیغمبر علیہ السلام نے بعد وچ دیتا تے خطبہ ارشاد فرماندے ہیں میرے پیغمبر علیہ السلام بیبیاں نو واز کردے نے، اے کی فرماندے نے تصدقنا، اے بیبیو صدقہ کریا کرو، تصدقنا اے بیبیو صدقہ کریا کرو، تے نال ہی فرماندے نے میں بیراج دی راتی کثرت نال جہنم دے اندر عورتاں نو سڑدیاں ویکھیا نہ شکری دی وجہ تو کثرت نال عورتاں جہنم وچ میں سڑدیاں ویکھیاں نے۔ اس واسطے بیبیو صدقہ کریا کرو، بیبیو خیرات کریا کرو تاکہ اللہ تانوں جہنم تو بچا لے، رب تانوں جہنم تو آزادیاں عطا فرما دے۔ یعنی میرے پیغمبر علیہ السلام نے دسیا ہے رب صدقہ کرنے والیاں نو جہنم تو آزاد کردا ہے، جہنم تو چھٹکارا دیندا ہے۔ اور میں قرآن دی ایک آیت پڑھ رہا سا اس صدقے دی اہمیت کے حوالے نال، قرآن کے 98 پارے وچ رب نے ذکر کیتا ہے۔ اللہ فرماندے نے جدوں تواڈے جو کسے ایک دی موت دا ویلا آ جاندا ہے، تواڈے جو کسے ایک دی موت دا وقت آ جاندا ہے تے پھر وہ بندہ کی کردا ہے؟ ایک تمنا ظاہر کردا ہے، ایک خواہش کا اظہار کردا ہے، کی آندا ہے؟ آندا ہے اللہ مینوں تھوڑی جی مہلت عطا فرما دے، اللہ مینوں تھوڑا جا وقت دے دے، وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولُ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي
إلى أجل قريب فصدق وكن من الصالحين. فرمایا جدوں تواڈے چوں کسی دی موت دا ویلا آن لگدا نا تے آندا اللہ مینوں تھوڑا جہا وقت دے دے، ربا تھوڑی جی مہلت دے دے. اور کی کرنا مہلت دا؟ آندا فصدق اللہ جیڑا مینوں ہون سمجھ آ رہی ہے کہ میرے نال اگوں کی بنن والا ہے، اللہ جیڑا احساس مینوں ہون ہو رہا ہے، اللہ جیڑا ادراک مینوں ہون ہو رہا ہے، اللہ پہلا نہیں ہویا، ربا مینوں سمجھ آ رہی ہے ہاتھ دا دتا ہی کم ہونا ہے، اللہ مینوں تھوڑی جی مہلت دے دے. فاصدق واکن من میں صدقہ کر لواں تے نیکاں وچ شامل ہو جاواں. کی کر لواں؟ مردے بندے دی رب نے خواہش کی ظاہر کی ہے کہ میں کی کر لواں. سمجھ آتی ہے کہ میرا صدقہ کیتا ہی کام ہونا ہے. صدقہ دین دا حق ادا ہویا، صدقہ انہاں تے کرنا جنہاں دا حق ہے، زکات انہاں نوں دینی ہے جنہاں دا حق ہے. اے یاریاں نہ نبھایا کر، تعلقات نہ نبھایا، اندروں ٹوٹ گئے، اندروں ڈل گئے. اے میرے بھراواں دے حالات ہو گئے، میرے والد صاحب اتنی مشکل دے اندر ہے، میرا باپ نبی یعقوب اتنی پریشانی دے اندر ہے. اللہ والوں بھی اشارہ آ گیا، یوسف ہم ذرا کر لگے ڈور کہ ہن انہاں نوں ملان دا وقت آ گیا ہے، انہاں دے سامنے اظہار کرن دا وقت آ گیا ہے. تے حضرت یوسف علیہ السلام عزیز مصر جڑے بیٹھے نے تے فرماندے نے قال هل علمتم ما فعلتم بيوسف واخيه اذ انتم جاهلون. فرماندے نے او آن والے ہو مینوں ایک سوال دا جواب دے دیو. آندے نے عزیز مصر دی پوچھو هل علمتم ما فعلتم بيوسف واخيه. او کوئی یاد ہے جے کہ یوسف تے او دے بھرا نال تساں کی سلوک کیتے نے؟ یوسف تے او دے بھرا نوں تساں کیویں تنگ کیتے؟ یوسف تے او دے بھرا نوں تساں کیویں پریشان کیتے؟ کوئی گل ذہن وچ ہے جے؟ کوئی گل یاد جے؟ اذ انتم جاہلون. جدو تسی جاہل سو، جدو تسی حسد دا شکار ہوئے سو، جدو تسی شیطان دے جناب ورگلاوے وچ آئے ہوئے سو، جدو تانوں شیطان نے اپنے بھرا دے خلاف ورگلایا سی، جدو تسی جاہل سو، او یارو کدی آپ تے کرو، جدو تسی جاہل سو تساں یوسف دے دے بھرا نال کی سلوک کیتا سی. هل علمتم ما فعلتم بيوسف واخيه اذ انتم جاهلون. ہن جدوں انہاں نے اس عزیز مصر دی زبان تو 40 سال پہلے گواچے بھرا یوسف دا نام سنیا. کدا نام سنیا؟ حضرت توجہ فرمایا جب پہچان کیویں ہوئی؟ 40 سال پہلا جڑا بوجھ سٹ کے آئے سا یوسف، او دا نام عزیز مصر نوں کیویں پتہ لگا؟ نمبر 1. نمبر 2 یوسف دے او دے بھرا نال جو سلوک اساں کیتا ہے او اس عزیز مصر نوں کیویں پتہ لگا؟ نمبر 3 ابا جی نے آکھیا سی مینوں امید ہے رب انہاں تناں نوں لے کے آوے گا، تسی مصر وچ جا کے تلاش کرو، مصری جو مینوں امید ہے اللہ تناں نوں لے کے آوے گا. نمبر 4 سارے لوگ گلا لین ہوندے نے پر سارے نال ایہو جہا حسن سلوک عزیز مصر نہیں کرتا جہو جہا حسن سلوک ساڈے نال کیتا جاندا ہے. جویں کھانے سانوں پیش کیتے جاندے نے، جویں مہمان نوازیاں ساڈیاں کیتیاں جاندیاں نے، اے جو ہوراں دیاں نہیں کیتیاں جاندیاں، ایہو جے سارے حالات انہاں دے ذہن دے اندر نے، انہاں دیاں اکھاں دے سامنے نے. تے
جدوں اس عزیز مصر دی زبان تو یوسف کا نام سنتے ہیں تے انہاں دے ذہن دے اندر کھٹکا پیدا ہو جاندا ہے ہوے نہ ہوے کدھر اے عزیز مصر یوسف ہی نہ ہوے کدھر اے عزیز مصر یوسف ہی نہ ہوے کدھر اے عزیز مصر ساڈا بھرا ہی نہ ہوے تے دی آواز کٹ کے آندے نے قالو انک لانت یوسف او عزیز مصر تو کدھر یوسف ہی تے نہیں تو کدھر حالاتوں واقعات سارے پہلا کیوں نہیں پہچان سکے پہلا اس واسطے نہیں پہچان سکے کہ انہاں دے خیال بھی نہیں سی کہ جنوں اساں کھوٹ سٹیا سی وہ بادشاہ نہیں بن سکتا اج میں اسی اپنے بھراواں تے بہناں نوں انہاں دا بیڑا ڈوبن واسطے ہڈیاں تک زور لانے آ نا آئے جمعے تو پہلا میرے کو ایک فیملی آئی ایک بچی لے کے آئے بڑی بیمار گلا باتاں کو دم شمن کیتا تے پتہ لگا اس بچی دے اوپر جادو دے اثرات ہیں اور وہ بچی 3 سال تو بیمار ہے وہ تھوڑی جی گل بات کھلی تے پتہ لگا 3 سال پہلا بچی دی خالہ نے رشتہ منگیا تے بچی والے آخیا اساں ایتھے نہیں کرنا تے ادوں دا او ماشاءاللہ کر توید دھاگے اور بہنا برہمانوں توید دی مار مارن والے بے ایمانو جیڑا جادو کردا ہے کافر بولو میرے اللہ نے قرآن وچ جادو نو کی آکھیا کفر کیا ہے کفر جادو کفر ہے جادو کرنے والا مولوی پیر کافر ہے جیڑی بی بی جا کے کرواندی ہے وہ نو بھی کافر ہے لوکاں دے گھر برباد کرتے ہیں لوکاں دیاں زندگیاں برباد کرتے ہیں اپنے ہی بھراواں اور اپنی ہی بہناں تے جادو کروا کے تعویذ کروا کے انہاں دے کاروبار تباہ کرواندے ہو انہاں دیاں زندگیاں برباد کرواندے ہو اور ٹھیکیدار جنت دے بن کے بیٹھے ہو یہو جے کافراں نوں رب جنت نہیں دے گا جیڑا ایک کفر بھی کرتا ہے پھر اپنے بھرا دا گھر بھی اجاڑتا ہے اپنی بہن دا گھر بھی برباد کرتا ہے اور یاد رکھو اس جادوگراں دے اے جڑے نا آستانے انہاں نوں آباد کرنے والا ٹبر اوتے بیٹھا ہے بیبییاں دا اے بیبییاں جا کے جادو کرواندی میری درانی دے بال پڑ نہ جان میری جٹھانی دے منڈے پڑ نہ جان میری بہن دی اولاد کوئی کامیاب نہ ہو جائے ہائے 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 کتنا سنو میں ہے کہ نہیں ہے کہ نہیں تسی نہیں بولتے لگ رہے تسی بھی اسے پہلے پہ انا للہ و انا الیہ آج قوم کا میں اللہ کی قسم رونگٹے کھڑے ہو جاتے ہیں حدیث پڑھیا میرے تو تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں قیامت والے دن جنت تے جہنم دا جدوں فیصلہ ہونا ہے نا تے تناسب پتہ کی ہونا ہے 1000 وچوں ایک بندہ جنت وچ تے 999 جہنم وچ یہ کنے فرمایا محمد رسول اللہ نے صلی اللہ علیہ وسلم 1000 وچوں ایک بندہ کتھے جنت وال تے 999 ذرا سوچو ہاں اے جہنم دیاں راہاں تے ساری قوم ٹری ہے کہ نہیں ٹری شرک ایتھے وے کفر ایتھے وے جادو ایتھے وے حسد ایتھے وے بغض ایتھے وے کینہ ایتھے وے نفرت ایتھے وے منافقت ایتھے وے اتوں ہس کے گلاں کرنیاں چپڑیاں پانا تے کن پچھوں گال کرنی اللہ اللہ انہاں لوکاں نوں میرے سمیت ہدایت عطا فرما اللہ انہاں نوں سمجھ عطا فرما
اچھا کسی کا گھر اجاڑ کے تینوں کی لگ جائے؟ کیا تینوں کوئی روٹی چوکی لگ جانی ہے؟ کسی کا کاروبار اجاڑ کے تینوں کوئی رزق چوکھا لگ جانا ہے؟ اور ظالمہ تینوں کے وہی لگنا جو تیرے مقدر میں لکھے ہے. ایک دانا اٹھتے نہیں ملنا. حضرت یوسف علیہ السلام جدو آگیا نا پتا جے یوسف نے کی کرتے رہے برا کی ہم میں گل کی چھوڑی سی ہن ساڈا کوئی بھرا ساڈی کوئی بہن جہاں اساں بیڑا غرق کرن وچ کسر نہ چھڈی ہوئے پر اللہ انہوں پھر بھی کھڑا کر دے. اللہ انہوں اللہ کے مقابلے کون آ سکتا؟ رب انہوں پھر بھی کھڑا کر دے. تے سارا بعد جو ملاقات ہوئے تے اسی دیکھیے اے تے او اسی جگہ میں بیڑا غرق کرنے چ قسم نہیں سی چھڈی یہ پھر ایڈے مقام کو پہنچ گیا تے ہاں یہ اسی انہوں پہچان نہیں اسی انہوں نہیں انہوں تو میں سوٹ آیا سا کچھ انہوں تو میں مار آیا سا انہوں تو میں کبرے پایا سا وہ بلائی تھے کہ میں پہنچ سکتا ہے تیرے بعد پتا لگے نہیں یہ وہی ہے جنہوں میں اپنے کو مار آیا سا آج جو میرے سامنے کہاں پہ بیٹھے ایڈی چھیتی پہچان نہیں ہوتی. یوسف کے برا بھی اپنے کو یوسف کو موقع ہے اپنے لوگ دا معاملہ ختم کر آئے سن اس واسطے دو پھیرے آئے پر یوسف کو پہچان